casa, la maquillaje, el turista, el lema, No!
Shatina. Shatina. شاتي نشقينا داچ ور گڈاچ داچ دغری دغری چینج کر ہوا دارے دارے والے دے والے دے کلک کلک مضبوط مضبوط ہو داغا نہ باس پوائنٹ نہیں لاسٹ خیر نہیں لاسٹ تشے ہوا تشے تشے ہوا والے دے والے دے پوائنٹ دے پوائنٹ دے شاید نہ ہوا ہوں والے دے والے دے والے دے دعا دعا سردار استمنا ختم دا ختم دا استمنا ختم دا وای والے سائیڈ سائیڈ Thank you.
حد دي کړه حد دي کړه ختم دے ختم ختم دے سرتا جا صحیح خا زبردست زبردست گم جم دے گم جم چدرجی تمبوا تمبوا مپریدا نزدی مپریدا میڈل ہوا چدرجی ٹھیک دے ٹھیک دے ٹھیک دے سٹے ہوا کا میڈل بھی ٹکتے زبردست زبردست ٹکتے اجاڑی والے سروتم مخکی کوا شاد سٹپ والا ہوگا شاد پی نراشا ٹھیک دے ہاتھ دے ہاتھ دے صحیح دے خواہ پوائنٹ فرنٹ ہے چراجی فرنٹ چراجی فرنٹ ہے